انشاءاللہ پوری توجہ نال تفصیل نال اور اپنے علم میں اضافہ کرنا. جناب رانا عامر راجپوت صاحب میرے دوست سے تشریف نواز تک پڑھتا پیا کہ سارے مچھڑے میں سائیں کعبہ ہے سارے سجدیاں دا بہ مل پوندے اصل لوح محفوظ دے کاری ہاں ست ورکا ورکا کھل پوندے اور صاحب مہارے منہ کریے سارے نال مقدر جول پوندے اصل راز مرید مدنی دے اصل تل پویے رب تل پوندے. میں کیا کھا اصل تل پویے رب تل پوندے یعنی جس گل جسی اڑ وینا ڈٹ وینا اللہ سارے نال ہویندا. اچھا کتے کتے اللہ سارے نال ہویندا. میں کیتا دعویٰ منگدے دلیل سننی ہے میری دلیل ویکھنی اگر پوری ہوے پرفیکٹ ہوے بے نال بولنا ہے. میں کیا کھا میں کیا اسراز مریدا مدنی دے اسا تل پویے رب تل پوندے. دلیل سننی ہے کہ 20 سالاں دا عرصہ کوئی عرصہ تا نہیں ایک مکمل زمانے نو پھیر آ گیا. توجہ کرنی ہے قوماں دی زندگی دے وچ 20 سالاں دا عرصہ کوئی عرصہ تا نہیں ایک مکمل زمانے نو پھر آ گئے. جے زبر تھی بنائی وہ زبر تھی گئے جے میں زیر آ بنائی وہ زیر آ گئے. تھپ پھرونے زمانہ دے منہ تے لگی کہ منافق دے پوچھلتے پیر آ گئے. آؤ دلی چ گجراں دی کوکا سنو ہائے وہ شیر آ گئے ہائے وہ شیر آ گئے ہائے وہ شیر آ گئے ہائے وہ شیر آ گئے. توجہ کرنی ہے کہ دور حاضر دی خوشخبری سن دوستا اللہ رسی سکی امتحان اللہ رسی سکی امتحان آ گئے. نالے امریکہ انڈیا بھی نستا بندے کیوں جو کابل دے طالبان آ گئے. نالے امریکہ انڈیا بھی نستا بندے کیوں جو کابل دے طالبان آ گئے. آؤ لنڈے دے لبرل ملازہ کرو آؤ لنڈے دے لبرل ملازہ کرو. اتو لاش پاش تے وچوں سوچا ماڑیاں والے اپنی آدھی ہارا تے نچن والے غیر دی جت معمولی تے تاڑیاں والے اٹھ کے دیکھو اے ہوئے شہزادے تے نہیں ڈٹھی جھگیاں تے غاراں پہاڑیاں والے جتیاں ٹٹیاں ہوئیاں کپڑے پاٹے ہوئے پگڑیاں والے ہوئے داڑیاں والے جتیاں ٹٹیاں ہوئیاں کپڑے پاٹے ہوئے ہوئے پگڑیاں والے ہوئے داڑیاں والے. نائے منے دے جو ملا عمر آخدائی نائے منے دے جو ملا عمر آخدائی 313 تو لشکر ہرا جاندہ 313 تو لشکر ہرا جاندہ. اج نبی دے غلامہ رسا چھوڑیا باس چڑیاں تو اللہ مرا جاندہ. اج نبی دے غلامہ رسا چھوڑیا باس چڑیاں تو اللہ مرا جاندہ. اور تجزیے مشورے فیصلے پوچھتیے تجزیے مشورے فیصلے پوچھتیے. ساری دنیا نو شیشہ دکھایا اس کے نہیں ساری دنیا نو شیشہ دکھایا اس کے نہیں. یہ دنیا دلیراں دی قدمہ تلے آ کے قدمہ دے تلے بہایا اس کے نہیں. یہ دنیا دلیراں دی قدمہ تلے آ کے قدمہ دے تلے بہایا اس کے نہیں. نفرتاں لانتاں نالے گمنامیاں بزدلان دا مقدر بنایا اس کے نہیں. وہ جو اپنی حکومت بچائندہ ودائی اس بغیرت نو داد دار رلایا اس کے نہیں. حکومت بچائندہ ودائی اس بغیرت نو دار دار رلایا اس کے نہیں. آج جو سچے دا فرمان سچا تھیا آج جو سچے دا فرمان سچا تھیا. دن پھریندہ ہے بنیاچ پھریندہ پیئے دن پھریندہ ہے بنیاچ پھریندہ پیئے. ہسپتالت مشرف تا چڑدہ پیئے دے ملا حکومت کریندہ پیئے. ہسپتالت مشرف تا چڑدہ پیئے دے ملا حکومت کریندہ پیئے. ارے فتح کیوں فدائیاں دے ہاتھ نہ چمیں آج فتح کیوں فدائیاں دے ہاتھ نہ چمیں. کر جو جانا سپرد وطن چھوڑین بمب گولے میزائل تیریزی کٹر کر تری کاروائیاں دفن چھوڑین. تیرے سارے ڈرونا دی ایسی تیسی کوڑی مغروریاں پیڑتے بھن چھوڑین کوڑی مغروریاں پیڑتے بھن چھوڑین. جو پٹھانا دے بالا دے ہتھے چڑھن نہ پیگا جہازاں تے بن جو پٹھانا دے بالا دے ہتھے چڑھن ان نہ پیگا جہازاں تے بن چھوڑین. اور شاید توحید و سنت نوجوانوں شیر آخری شیر پورا لب لباب اور توارا مشن نظریہ کہ راز تاریخ خود نو درہیں دی راسی راز تاریخ خود نو درہیں دی راسی راز تاریخ خود نو درہیں دی راسی. اے فنا توجہ کرسو اے فنا سب سیانے اخیر آخ دن اے فنا سب سیانے اخیر آخ دن بڑھ گئی ساری یورپ ٹیکنالوجی ولا کل شہر قدیر.